اتنے تائیں نماز تہجد تو وقت گزردا پیا علی غازی دا ہاتھ ناپ کے حجرے تو باہر آیا ہے میرے مولا فرمیندے عباس ون میری زینب بلا کلثوم بلا حسین بلا حسن بلا حنفیہ بلا عبداللہ بلا جعفر بلا سجاد بلا چڑلا سنی یہ ویلے سارے آ گئے اس ویلے میرے مولا فرمیندے میں حجت درائنا حق دا امام میں اماموں کے حکم دینا تسا میرے 17 پتر آج صبح دی نماز تسا بھائنا در اللہ گھر پڑھنی ہے جڑے ویلے بھائنا دا نام آیا اتنے تے غازی پیو دے دامن ہاتھ پایا ہے آواز دے بابا 18 دا دین گزرائے بولیں دا کوئی نے جملے سنی علی فرمیندن میں حق دا اماموں کے حکم دینا آئی دی نماز تو سب بھائنا در اللہ گھر پڑھنی ہے کتاباں چاک دیکھ لائے جڑے ویلے دھیاں تے پتران امام امر امام دیتا ہے پہلا قدم علی چایا ہے علی دے گھر چبکتے آئے جنہ علی دا دامن اپنے منہ وچ پایا ہے علی مخلوق دے پاسوں دیکھ کیا دا میں اللہ دی رضا تیرا دیا میرا آخری سلام ہوئے میں اللہ دی رضا ترازیاں اللہ دی رضا ترازیاں فاتح خیبر دا آخری سلام ہوئے جملے آرام نہ سن دیا ہون علی اپنی دھیاں دے دروازے ڈٹھے نا اپنے کمرے ڈٹھے نا علی دروازے دا وط دے دائے پہلا قدم علی دا مسجد چایا ہے جڑے ویلے پہلا قدم علی دا مسجد چایا ہے میرے مولا وضو دی جھاتے آ بیٹھے یا اچانک مسجد دا چراغ بوجھ گیا ہے سرخ انداری اٹھئے علی فرمیندن ہے زہرہ دا بابا تیرا فرمان سچے محمد فرمایا یا علی جڑا تو 19 رمضان نو وضو کردہ پیویں مسجد چراغ بوجھ ونے سرخ انداری اٹھے علی سمجھ لمی او تیری زندگی دی آخری نماز ہے جڑے ویلے چراغ بجھایا حسنین دا بابا وضو کر کے گلدستہ اذان تے آیا ہے علی مولا آقا ہے اللہ اکبر جڑا علی اللہ اکبر رکھا ہے اس ویلے جبریل آدھے او نبیوں جنت چھوڑو کوفہ ونو آج مشکل کشا اذانہ پیا ڈیندانے ماحول چھوڑو اپنا مقدر کتنی پڑھا میں تو غلام میں کتنا پڑھا آواز اندر نبیوں جنت چھوڑو آواز اندر نبیوں جنت چھوڑو مشکل کشا اذانہ پہ ڈیندہ ہے جڑے ویلے علی گلدستہ اذان تو لتھن میرے مولا مسجد چائن ایک بندے تے نگاہ پئیے جڑا منہ دے بال زمین تے ستا ہویا علی پیر دی ٹوکر مار کیا دن او ابن ملجم جاگ میں علی اے بے غیرت کمدہ پائے علی فرمے دن ہے ابن ملجم میں تیرا چنگا امام نہیں آدھا یا علی تیرے جیا امام ہی کوئی نہیں میرے مولا فرمے دن وقت میری دھیاں یتیم کیوں کردہ ہے جملہ سنی جڑے ویلے آقا ہے میری دھیاں یتیم کیوں کردہ ہے علی دوجہ لفظ نہیں آکھا کائنات دے عبادت گزار سجدے سر رکھا ہے بچو کائنات دے بغیرت ابن بغیرت سحر علودہ تلوار چاہیے علی دے سر تے آئیے جبریل دا تاج لتھا ہے آدھا ودا قد قتل الامیر المومنین او لوگو علی مارا گئے جڑا علی مارا گئے دا نام آیا زینب دی چادر لہ گئی ہے نالین بھول گئی ہے پھراواں دے دروازے تے آئیے آدھی اٹھو پیو مسجد چ قتل ہو گئے جڑے ویلے آکھیا قتل ہو گئے غازی تلوار چاہیے اصل تلوار چاہیے کوفے دیا گلیاں وچ زینب دے پھرا بھجدے ودین جملے سنے جڑے ویلے بھجدے ودین پیون خون چ ڈٹھا ہے حسن بابے دا سر جھولی چ رکھا ہے دروازہ گھر تو آواز آئی ہے میں باہر پیاں دیا علی تڑپ گیا دا باہر نہ آوے پیو مرن تو پہلے مروے سیا میری پردہ علی بچڑی تیرا اپنا مقدر ہے کوشش کر بیر نہ آوے پیو مرن تو پہلے مروے سیا سنی علی غش کر گئے میں پترہ چاہیا ہے تھوڑی دیر بعد علی سر چاہیا ہے فرمیدن کون ہے میرا میت چاہوان آلا جلال پور اللہ سن دا کون ہے میرا میت چاہوان آلا کون ہے سنی کون ہے میں زخمی چاہوان آلا پاس نلوں آواز ہے بابا میں حسنا میں حنفیہ میں غازیہ میں تیرا حسینہ علی بات فرمیدن کون ہے جڑا میں چاہوان آلا دے بابا میں حسنا میں حنفیہ میں غازیہ میں حسینہ علی رو کے فرمیدن حسن تمہیں چاہ حنفیہ تمہیں چاہ غازی تمہیں چاہ حسین تو نہ چاہ میت او چندہ ہے جدہ کال کہے چاونا ہوئے
جملے سن میرا بچڑا میت تو چیندا ہے نہ تے تیرا کہیں میت چاونا ہے نہ تن کہ غسل دے بنائے نہ تن کفن دے بنائے دروازے تے صحابی نال جڑے ویلے دروازہ آیا علی فرمے دے نا صحابیوں اپنے گھراں دا وال ونجو جملے سنا اس ویلے دن مولا تو زخمی ہوویں اساں گھر ونجو میرے امام فرمے دے میں جو آدا گھر ونجو علی دی غیرت نہیں گوارا کریں دی میری زینب دے وائن تواڈے کناں تائیں پہنچن عقیدہ ختم ہو گئی میری پڑھے ختم ہو گئی عقیدہ ڈی چڑھائے علی ساریاں اولاداں کو سڈا ہے جملے سنے ساریاں کو سڈ کے فرماندن فضا ون میری بچڑی نا کو پیو پیا دے میرا آخری ویلا ہے ایک ویری میرے کول آ جڑا فضا سڈیا ہے جناب زینب آدیں اما میں باب نال بولنا کیویں ہن دائی دی کنڈ پچھوں آ کے پیو دا زخمی سار جھولی چ رکھا ہے ایویں بابے دی داڑھی دا بوسا لے کے آدھی وے بابا اکا کھول میں تیری زینب نہیں وے بابا اکا کھول میں تیری زینب میرے مولا ساریاں دا ہاتھ ناب کے جناب حسن دے آتے دیتا ہے بات فرمے دن حسین تو ہو رہے آ جڑے ویلے پوتر کول آیا علی حسین دا ہاتھ ناب کے زینب دے ہاتھ تے دیتا ہے آدھی ہے میں بابا میں تیرا پوتر تنا میں تیری دھیاں علی فرمے دن اس سے پھرا دی پارت ہوئی جرا دا محرم ہو سیا پیو دا ویلا یاد سیا اللہ سنی بات میرا امام آدھا میں نے آسرا دیو جڑے ویلے پترا آسرا دیتا ہے علی فرمے دن زینب علیہ ادنو منی اور میرے قریبا جڑے ویلے بچڑی قریب آئیے علی فرمے دن زینب ایک ویری ہاتھ ودات میں نے کسنیاں چما علی بچڑی دے ہاتھ پہ چم دے جملے سنے یا اچانک علی دی ڈھا نکلی ہے فرمے دن سجاد تمہیں ہو رہا جڑے ویلے سجاد آیا ہے او جلال پور آلیو علی فرمے دن حسن آبد دی کان تو کپڑا چاہ سجاد دی کانڈ آئی علی بو سے لے کیا دائے تازیانے جھلڑے نی پتھر جھلڑے نی تیر جھلڑے نی سنے جڑے ویلے ساریاں دی پارتا دیتیاں ہیں امبل بنین قدمہ تیاترا کیا دی ہے مولا ساریاں دی دیتیاں نی میرے غازی دی کوئی نہیں جملہ سنی جڑے ویلے آکیا میرے غازی دی کوئی نہیں میرے مولا فرمندن غازی تو میرے قریبا جملے سنی تو میرے قریبا جڑے ویلے غازی قریب آیا علی آسرا لے کے اٹھی پہل اتنے تائی میرے مولا فرمندن زینب اپنی چادر بدھا جڑا زینب چادر بدھائیے علی دی دی چادر چاہیے ایویں غازی دے ہتھاں تے رکھ کے آدا اے پیو دی غیرت ای تیرا اپنا مقدر ہے تیرا اپنا مقدر ہے میں غلام مت لکھ روپے اے پیو دی غیرت پیو بچڑی دی بھارت پیا دین دے علی رونا ہے حسن آدھے بابا روندہ کیویں حسین آدھے بابا زخمہ دی تکلیف ہے ضرب دا دار دے علی فرمے دے نا میں نے زخمہ دی تکلیف ہے نا میں نے درد دا دار دے میں نے دور کام ایا جائے جڑے علی نو روئیں دے پائل حسین آدھے بابا کیڑے کام میں علی فرمے دے ایک میرا سجدہ دوجا میرا خطبہ جڑے ویلے سجدے تے خطبے دا نام آیا زہرا دی تھی ان اٹھیے جنہیں پکھی نو گاس لگدا ہے ایویں پیو دا منہ چمکیا دیے بے بابا جڑا سوکھیو پتران چا دے جڑا اوکھیو مین چا دے علی فرمے دن بشرابیاں نال بول دی راسے درباراں چ لگی ویسے بازاراں چ لگی ویسے اے جملے ختم نہ ہیں نو انا للہ و انا علیہ راجعون ہر پاسوں آواز ہے پکھیوں آسیانے چھاڑ دیو او ملائکہ تسبیحاں چھاڑ دیو علی مارا گئے غسل مکمل ہویا ہے ایویں پترا لسن ایویں میت چایا ہے میا کل پیادا تابوت علی دا چاون والے کل سجن تیار رہایا دتا غسل کفن خود بچڑے آنے تے جنازہ پڑھ دفے میں صدق ونیاؤں دی غربت تو جندہ تیرا میات اٹھایا جائے اپنے خون چ غسل کیتا اتے تھوڑا دا کفانا ماتم حسین ماتم